بسم الله الرحمن الرحيم. عليكم ورحمة الله وبركاته. الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد فإن خير الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. أرسله الله بالحق بشيرا ونذيرا بين يدي الساعة وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم، ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. رب زدني علما رب زدني علما رب زدني علما. قال الله تعالى وتبارك في القرآن المجيد والفرقان الحميد. بسم الله الرحمن الرحيم. رجال لا تلهيهم تجارة ولا بيع عن ذكر الله
وإقام الصلاة وإيتاء الزكاة يخافون يوما تتقلب فيه القلوب والأبصار. قالت عائشة رضي الله تعالى عنها سقى الله عبد الرحمن بن عوف من سلسبيل الجنة صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك من الشاهدين والشاكرين. یا الہی جب تک میرے بدن میں جان رہے، یا الہی جب تک میرے بدن میں جان رہے، میری یہ تمنا ہے کہ میرے لب پہ تیرا قرآن رہے. در کھول دے مولا رحمت دے، در کھول دے مولا رحمت دے، ساڈے عیب گناہ سب معاف چکر، کر کرم دی بارش ہر ایک تے، ساڈے سینے بغض تو صاف جکر، محروم نہ کر سانو اپنی رحمت تو، اج اپنی رحمت خاص جکر. یہ سچ ہے اسی مجرم ہاں، یہ سچ ہے اسی مجرم ہاں، پر تیرے بندے ہاں سانو معاف چکر. ہر قسم دی حمد و ثنا، تعریف، کبریائی، بڑائی، تمہیدات، تمجیدات، تخلیقات، وحدانیت، الوہیت، ربوبیت اللہ وحدہ لا شریک دی ذات واسطے. کروڑہ درود و سلام امام الاولین والآخرین، امام المجاہدین والمتقین، امام الحرمین والقبلتین، و امام الحسن والحسین، و امامنا فی الجنہ، کل کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس دے. رحمت، بخشش، دعا آل رسول، اہل بیت، صحابہ کرام، تابعین اعظام، ائمہ دین، محدثین، بزرگان دین رحمہم اللہ تبارک و اجمعین دے واسطے. مختصر حمد و ثنا تو بعد اشرا مبشرہ دی شان اور انہاں دی سیرت دا تذکرہ چل رہا ہے، جس سے اندروں سیدنا ابو بکر صدیق، سیدنا عمر فاروق، سیدنا عثمان غنی، سیدنا علی المرتضی رضی اللہ تعالی عنہم، اور سیدنا طلحہ بن عبید اللہ رضی اللہ تعالی عنہ انہاں دے حالات، انہاں دی شان نو ذکر کر چکے ہیں. انشاءاللہ الرحمن 6ویں نمبر تے اشرا مبشرہ اصحاب دے اندروں جنت دی بشارت پان والے سیدنا عبد الرحمن بن عوف رضی اللہ تعالی عنہ نے حضرت عبد الرحمن بن عوف رضی اللہ تعالی عنہ انہاں دے نام اور نسب دی بات کی جائے، عبد الرحمن بن عوف بن عبد جوف بن عبد بن حارث بن زہرہ بن کلاب، اور انہاں دی والدہ دا نام شفا، جڑے بنو زہرہ قبیلے دے اندروں نے. حضرت عبد الرحمن بن عوف رضی اللہ تعالی عنہ انہاں دا پہلا نام عبد بن عمر ہے. جس وقت اسلام قبول کیتا اس وقت نبی صلی اللہ علیہ وسلم نے عبد عمر تو بدل کے عبد الرحمن رکھ دیتا،
عبد امر دا مطلب کہ امر دا بیٹا اور عبر دا بندہ، لیکن نبی صلی اللہ علیہ وسلم نے جس وقت اسلام نو قبول کر چکے نے اس وقت عبد الرحمن انہاں دا نام رکھ دیتا، اور نبی مکرم جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ اللہ پاک نو دو نام بڑے پیارے بڑے عزیز نے، اے اللہ دے پیغمبر وہ دو نام کیڑے نے جڑے اللہ پاک نو سب تو زیادہ محبوب اور اللہ نو عزیز نے؟ آقا علیہ السلام نے فرمایا ایک عبداللہ اور دوسرا عبد الرحمن، دونوں دا مطلب کہ اللہ دا بندہ، یہ دونوں نام اللہ پاک نو بڑے زیادہ پسند نے۔ حضرت عبد الرحمن بن عوف دی کنیت ابو محمد ہے، آپ دے القاب بے شمار نے، اور حضرت عبد الرحمن بن عوف بڑے سخی نے، اللہ دے راستے دے اندر خرچ کرنے والے نے، اور انہاں دی پیدائش جیڑی ہے جس سال واقعہ فیل جدا تذکرہ اللہ رب العالمین نے قرآن دے اندر ذکر فرمایا کہ جس وقت ابرا اپنے کافرے نو لے کے بیت اللہ نو ختم کرنے واسطے، بیت اللہ نو شہید کرنے واسطے ان نکل دے، اور ابابیلاں دے ہتھوں اللہ پاک اس ابرا نو شکست دیندے نے، انو تباہ و برباد کر دیندے نے۔ اس واقعے تو 10ویں سال بعد پیدا ہوندے نے، یعنی نبی صلی اللہ علیہ وآلہ وسلم تو عمر دے اندر 10 سال چھوٹے نے، اور جس وقت آقا علیہ السلام نے پہلی دعوت توحید دی تھی، حضرت عبد الرحمن بن عوف دی عمر 30 برس ہے، جس طرح حضرت عثمان غنی، حضرت طلحہ بن عبید اللہ، حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دی دعوت اسلام نو قبول کرنے والے نے، اسی طرح حضرت عبد الرحمن بن عوف رضی اللہ تعالیٰ عنہ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دے ہاتھے بیعت کر کے اسلام نو قبول کرنے والے ہیں۔ حضرت عبد الرحمن بن عوف رضی اللہ تعالیٰ عنہ مکے دے اندر 32 سال دی عمر دے اندر بہت بڑے تاجر نے، انہاں دا قافلہ تجارت دا بہت بڑا ہویا کردا، انہاں نو نفع بھی اچھا خاصا ملدا۔ جس وقت حضرت عبد الرحمن بن عوف نے اسلام نو قبول کر لیا، دعوت توحید نو اپنا لیا، میرے محبوب پیغمبر تے ایمان لے آندے نے، اپنی زبان دے اندروں کلمہ توحید دا اعلان کر دینے، اشہد ان لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدا عبدہ ورسولہ۔ جس وقت میرے محبوب پیغمبر تے اعلان اسلام نو قبول کر لیا، جس وقت توحید دا اعلان کر لیا، حضرت عبد الرحمن بن عوف نے حضرت ابو بکر صدیق دی طرح، حضرت عثمان غنی دی طرح، حضرت علی المرتضی دی طرح، حضرت طلحہ بن عبید اللہ دی طرح انہاں بتاں دی عبادت نو چھوڑ کے اللہ دی توحید دا اعلان کر دیتا۔ مکے والے قریش والے حضرت عبد الرحمن بن عوف دے دشمن بن جاندے نے، جس طرح دیگر صحابہ کرام تے سختیاں آئیاں، اسی طرح حضرت عبد الرحمن بن عوف تے سختیاں شروع کر دیتیاں، انہاں دے نال میل جول ختم کر دیتا، انہاں دے نال تجارت ختم کر دیتی، اتوں تک کہ اتنا تنگ کر دیتا کہ حضرت عبد الرحمن بن عوف نبوت دے 5ویں سال حبشہ دی طرف ہجرت کر گئے، جس ہجرت دے اندر 11 مرد اور 4 خواتین نے، جدے اندر حضرت عثمان غنی بھی موجود نے، میرے محبوب پیغمبر دی لختے جگر حضرت ام کلثوم رضی اللہ تعالیٰ عنہ بھی موجود نے۔ ایک 15 بندیاں دا قافلہ
مکے تو حبشہ دی طرف ہجرت کر گیا۔ آقا علیہ السلام فرماندے نے اے میرے صحابہ اللہ پاک نے حبشہ دی طرف ہجرت کرن دا حکم دیتا ہے۔ حبشہ دے اندر نجاشی بادشاہ جڑا کسے تے ظلم و زیادتی نہیں کردا، جڑا کسے تے ظلم نہیں کردا، اس حبشہ دے اندر چلے جاؤ، جا کے دین اسلام دی تعلیمات تے عمل کرن والے بن جاؤ۔ اتو واپس آ گئے مکہ دے اندر۔ جس وقت حبشہ دے اندر خبر پہنچے کہ مکہ دے اندر بہت زیادہ لوگ مسلمان ہو چکے نے، آقا علیہ السلام دی دعوت نو قبول کر چکے نے، مکہ دے اندر امن قائم ہو چکیا ہے، مسلمانانو دین دی عبادت روکیا نہیں جاندا، مسلمانانو بیت اللہ دے قریب نماز پڑھن تو روکیا نہیں جاندا، مسلمانانو قرآن دی تلاوت روکیا نہیں جاندا۔ یہ سارے لوگ واپس مکہ دے اندر آ جاندے نے، اور جس وقت مکہ دے اندر آ کے پتہ چل دائے کہ ہلے تے مکہ دے حالات پہلے نالوں میں زیادہ خراب نے۔ حضرت عبد الرحمن بن عوف جس طرح حضرت عثمان غنی نے 2 ہجرتاں کیتیاں، اسی طرح سیدنا عبد الرحمن بن عوف نے 2 ہجرتاں کیتیاں، پہلی حبشہ دی طرف اور دوسری مدینہ دی طرف۔ پھر 10 سال تو بعد جس وقت مدینہ دی ہجرت دا وقت آیا، اللہ پاک نے ہجرت دا حکم دے دیتا۔ میرے محبوب پیغمبر سیدنا ابو بکر صدیق دے نال اور چند صحابہ کرام 1-1 2-2 4-4 5-5 10-10 دا قافلہ مکیوں ہجرت کر کے مدینے آندا ہے۔ جس طرح کسی نو موقع ملدا ہے مکے نو چھوڑ کے مدینے دے رخ کردا ہے، حضرت عبد الرحمن بن عوف رضی اللہ تعالی عنہ مکیوں مدینے دا رخ کردے نے۔ جس وقت پتہ چلدا ہے کہ عبد الرحمن بن عوف رضی اللہ تعالی عنہ اپنی بیوی اور اپنے بیٹے نو نال لے کے مکیوں مدینے دی طرف ہجرت کرن لگے نے، حضرت عبد الرحمن بن عوف رضی اللہ تعالی عنہ دی بیوی نو بھی روک لیا گیا، حضرت عبد الرحمن بن عوف دے بیٹے نو بھی روک لیا گیا۔ حضرت عبد الرحمن بن عوف کے سامنے 2 شرطاں رکھیا، یا تے دین اسلام نو چھوڑ کے تے اپنے باطل معبوداں دی عبادت دی طرف آ جاؤ، اللہ وحدہ لا شریک دی عبادت نو چھوڑ کے انہاں لات منات تے عزا دی عبادت دی طرف آ جاؤ، جس طرح پہلے انہاں دی عبادت کردے سو۔ اے بیت اللہ دے اندر جڑے 360 بت موجود نے، جس طرح پہلے انہاں دی عبادت کردے سو، انہاں دے سامنے اپنی ضروریات نو رکھیا کر دے۔ اگر بندہ بیمار ہو جائے انہاں بتاں دے سامنے آ جاندا، اگر کوئی پریشانی ہوندی انہاں بتاں دے سامنے آ جاندا۔ پہلی شرط ہے کہ دین اسلام نو چھوڑ دیو، مکے دے اندر واپس رہ جاؤ، تانوں مکے دے اندر کوئی بھی تنگ نہیں کرے گا۔ اگر پہلی شرط نہیں مننی، دوسری شرط دے اندر اگر تسی ہجرت کرنی ہے تے اپنے بیٹے اور اپنی بیوی نو نہیں نال کھڑ سکدے، بیٹے اور بیوی نو مکے دے اندر چھڈ کے کلے ہجرت کر کے جانا ہوئے گی۔ اور اولاد دی محبت اللہ پاک نے قرآن پاک دے اندر اس نو فتنہ قرار دے دیتا کہ اولاد دی محبت بندے تے اس قدر غالب آ جاندی ہے۔ خود میرے محبوب پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم، میرے محبوب پیغمبر مسجد نبوی دے اندر منبر تے کھڑے ہو کے خطبہ جمعہ ارشاد فرما رہے نے۔ صحابہ کرام میرے محبوب پیغمبر دا خطبہ سماعت فرما رہے نے۔ آقا علیہ السلام منبر تے کھڑے ہو کے واعظ و تبلیغ کر رہے نے۔ جس وقت میرے محبوب پیغمبر دے سامنے دروازے تے نظر پیندی ہے، دروازے دے اندروں میرے محبوب پیغمبر دے نواسے حضرت حسن و حسین رضی اللہ تعالی عنہما، یہ دونوں مسجد دے اندر داخل ہوندے نے۔ آقا علیہ السلام انہاں دی طرف دیکھدے نے۔ صحابہ کرام فرماندے نے حضرت حسن و حسین نے لال رنگ دے
جوڑے پہنے ہوئے نے، انہاں لال رنگ دے جوڑیاں دے اندر بڑے خوبصورت لگ رہے نے۔ حضرت حسن و حسین کدی گردے نے کدی کھڑے ہوندے نے اور مسجد دے اندر میرے محبوب پیغمبر دی طرف آنا چاہندے نے۔ آقا علیہ السلام اپنے خطبے نو چھوڑ کے جس وقت مسجد دے اندر منبر تو نیچے اتر آندے نے، جا کے ایک کندھے تے حضرت حسن نو اٹھاندے نے اور دوسرے کندھے تے حضرت حسین نو اٹھاندے نے۔ آقا علیہ السلام اپنے دونوں نواسیاں نو پیار کردیاں منبر تے آ جاندے نے۔ آقا فرماندے نے انما اموالکم و اولادکم فتنہ، اے میرے صحابہ کرام، اللہ پاک نے اولاد اور مال نو فتنہ بنا دیتا۔ حضرت عبد الرحمن بن عوف جس وقت مکیوں چلن لگے ہوں گے، بیوی نو ہی روک لیا، بیٹے نو ہی روک لیا۔ حضرت عبد الرحمن بن عوف تنہا مکے تو مدینے دا سفر کر دینے، کلے مکے تو مدینے دا سفر کر دینے۔ جس وقت مدینے دے اندر پہنچ جاندے نے، حضرت عبد الرحمن بن عوف بڑی پریشانی دی حالت دے اندر، چہرہ بھی مرجایا ہویا ہے، کمزور نے۔ آقا علیہ السلام دے کولا جاندے نے، فرماندے نے اللہ دے پیغمبر جی دین دی خاطر، اللہ دے پیغمبر جے تاڑے حکم دی تمیل کر دیا ہویا مکے دے اندر اپنے کاروبار نو چھوڑ کے آ گیا۔ اللہ دے پیغمبر جی مکے دے اندر اپنی بیوی اور اپنے بچے نو چھوڑ کے آ گیا۔ اللہ دے پیغمبر مکے والیاں نے میرا مال بھی سارا رکھ لیا، میری اولاد بھی ساری رکھ لئی۔ اے اللہ دے پیغمبر، اللہ تے اس دے رسول نو راضی کرنے واسطے میں مکیوں مدینے دے اندر آ گیا۔ آقا علیہ السلام دے کول آ جاندے نے۔ حضرت عبد الرحمن بن عوف رضی اللہ تعالیٰ عنہ جس وقت مدینے دے اندر موافقات اسلامی بھائی چارہ قائم کیتا، آقا علیہ السلام نے مکے دے اندروں آن والا ایک مہاجر صحابی مدینے دے انصار صحابی دے گھر دے اندر بھیج دیتا۔ حضرت عبد الرحمن بن عوف دی باری آندی ہے، حضرت عبد الرحمن بن عوف کھڑے ہوندے نے، حضرت سعد بن ربیع دے مہمان بنا دیتے جاندے نے، حضرت سعد بن ربیع دا پائی بنا دیتا جاندا ہے۔ اسلامی بھائی چارے دے اندر حضرت عبد الرحمن بن عوف اور حضرت سعد بن ربیع دی دوسری مثال نہیں ملتی۔ یہ دو صحابی، ایک مہاجر ایک انصار، ایک مدینے دا کھاندا پیندا تجارت کرنے والا، اللہ نے وافر مقدار دے اندر مال و دولت عطا فرمائی۔ دوسرے نمبر تے مکیوں آن والا حضرت عبد الرحمن بن عوف مہاجر صحابی، نہ کچھ روپیہ پیسہ کوئی چیز دنیا دی کول نہیں۔ میرے محبوب پیغمبر نے حضرت عبد الرحمن بن عوف نو حضرت سعد بن ربیع دا مہمان بنا دیتا، پائی بنا دیتا۔ حضرت سعد بن ربیع رضی اللہ تعالیٰ عنہ حضرت عبد الرحمن بن عوف دا ہاتھ پکڑ دینے، مسجد نبوی دے اندروں باہر نکل دینے، اپنے گھر دے اندر لے کے آ جان دینے۔ حضرت سعد بن ربیع فرمان لگے، اے میرے بھائی عبد الرحمن، مدینے دے اندر میرے کول دو مکان موجود نے، انہاں دونوں مکاناں دے اندروں جڑا مکان تانوں پسند ہے مینوں حکم کرو، او مکان تاڈے نام وقف کر دینا۔ حضرت سعد بن ربیع فرما دینے، میرے کول دو بیویاں موجود نے، انہاں دونوں بیویاں نو دیکھ لو، انہاں دے اندروں جیڑی تانوں پسند ہے اینو میں طلاق دے دینا، جدو عدت گزر جائے ایدے نال نکاح کر لو۔ اے میرا اتنا مال موجود ہے، ایدے اندروں ادھا تسی رکھ لو، ادھا میں رکھ لینا، اور مدینے دے اندر تسی اپنی زندگی نو بسر کرنا شروع کر دیو۔ صحیح بخاری دے اندر روایت نقل ہے، حضرت عبد الرحمن بن عوف رضی اللہ تعالیٰ عنہ فرما دینے، امام بخاری لکھ دینے، قال عبد الرحمن بن عوف بارک اللہ لکا
فی اہلکا ومالکا دلنی علی سوق. حضرت عبد الرحمن بن عوف فرما دینے اللہ پاک اے سعد بن ربیع اللہ پاک تیرے گھر دے اندر برکت عطا فرمائے. فی اہلکا اللہ پاک تیرے اہل و عیال دے اندر برکت عطا فرمائے. ومالکا اللہ پاک تیرے مال دے اندر برکت عطا فرمائے. دلنی علی السوق اے سعد بن ربیع ایتھے مدینے دے اندر کوئی بازار ہوئے گا اس بازار دا مینوں دس دیو تاکہ جا کے میں اوتھے محنت مزدوری کرنے والا بن جاواں. حضرت عبد الرحمن بن عوف نے سعد بن ربیع دے گھر ٹھکرا دیتا بیوی دا کیا وہ بھی ٹھکرا دیتا ادھا مال دیتا وہ بھی ٹھکرا دیتا. حضرت عبد الرحمن بن عوف فرماندے نے جس رب دی خاطر آیا اس رب نو راضی کرنا مقصود ہے. دنیا دے مال دی ضرورت نہیں دنیا دی بیویاں دی ضرورت نہیں دنیا دی اولاد دی ضرورت نہیں. اگر ضرورت ہے اللہ اور اس دے رسول نو راضی کرنا. حضرت سعد بن ربیع فرماندے نے میں عبد الرحمن بن عوف نو مدینے دے بازار دا رسہ دسیا. حضرت عبد الرحمن بن عوف رضی اللہ تعالیٰ عنہ اس بازار دے اندر جاندے نے فما رجح حتی افضل اقتها وثمرہ. حضرت عبد الرحمن بن عوف گھی اور پنیر نو خرید دینے انو بازار دے اندر فروخت کر دینے. اللہ پاک حضرت عبد الرحمن بن عوف نو نفع عطا فرما دینے. حضرت عبد الرحمن بن عوف انہاں پیسیاں دے نال تجارت شروع کر دینے. آقا علیہ السلام دے کول حضرت سعد بن ربیع اگلے روز حاضر ہوندے نے. حضرت سعد بن ربیع فرما دینے اے اللہ دے پیغمبر عبد الرحمن بن عوف جنہاں نو تسی میرا بھائی بنا دیتا جنہاں دے درمیان مساوات برابری قائم کر دیتے اے اللہ دے پیغمبر جی اپنی بیوی نو طلاق دے کے دے نال نکاح کرن دا. حضرت عبد الرحمن بن عوف نو کیا اے اللہ دے پیغمبر جی اپنے دونوں گھراں دے اندروں ایک گھر میں انہاں دے سامنے پیش کیتا اپنے مال دے اندروں ادھا مال انہاں دے سامنے پیش کیتا. لیکن حضرت عبد الرحمن نے یہ ساریاں چیزاں ٹھکرا دیتیاں مدینے دے بازار دے اندر جا کے محنت اور مزدوری کرنے واسطے چلے جاندے نے. تھوڑے دن گزرے حضرت عبد الرحمن بن عوف رضی اللہ تعالیٰ عنہ میرے محبوب پیغمبر دے کول آئے اور حضرت عبد الرحمن بن عوف دے کپڑیاں تے زردی رنگ دا نشان نظر آیا. مدینے دے اندر جیڑا کوئی نواں شادی شدہ ہوندا جنے شادی کیتی ہوندی او خوشبو لگاندا اس خوشبو دا نشان او دے کپڑیاں تے موجود ہوندا جس بات کو پتہ چل جاندا کہ اس بندے نے نئی شادی کیتی ہے. حضرت عبد الرحمن بن عوف رضی اللہ تعالیٰ عنہ آقا علیہ السلام دے کول آئے اور آ کے آقا علیہ السلام دے کول بیٹھے. آقا علیہ السلام نے دیکھیا جڑا مکے تو مدینے ہجرت کر کے آنے والا نوجوان ہے جس سے مدینے آیا ایدہ لباس گندا ایدہ لباس خاک آلود ہے ایدہ چہرہ بھی مرجایا ہویا سی ایدے چہرے تے تھکاوٹ دے اثار موجود سن. اج عبد الرحمن بن عوف دا چہرہ بالکل خوش ہے. حضرت عبد الرحمن بن عوف نے اچھا لباس پہنیا ہے انہاں دے لباس سے زردی رنگ دا نشان بھی موجود ہے. آقا علیہ السلام نے پوچھا حضرت عبد الرحمن بن عوف فرما دینے اللہ دے پیغمبر جی فلاں انصاری عورت دے نال میں نکاح کر لیا. آقا علیہ السلام پوچھ دینے اے عبد الرحمن بن عوف کیا مہر دے اندر کوئی چیز دیتی ہے. آقا علیہ السلام دا اے بات پوچھنا حضرت عبد الرحمن بن عوف کیونکہ مدینے خالی ہاتھ آئے. حضرت عبد الرحمن بن عوف فرما دینے اللہ دے پیغمبر جی کھجور دی گٹھلی کھجور دی گٹک دے برابر سونا مہر دے اندر دیتا. آقا علیہ السلام فرما دینے اے عبد الرحمن بن عوف کیا ولیمہ کیتا. حضرت عبد الرحمن بن عوف فرما دینے اللہ دے پیغمبر جی ولیمہ نہیں کیتا. آقا علیہ السلام فرما دینے اے میرے صحابی عبد الرحمن ولو بشاتن ایسا اپنے صحابہ کرام نو ولیمے دی دعوت کھلاؤ چاہے ایک بکری نو ذبح کر کے انو پکا کے صحابہ کرام دے درمیان تقسیم کر دیو.
اور حضرت عبد الرحمن بن عوف فرماندے نے آقا علیہ الصلوۃ والسلام نے دعا دیتی بارک اللہ لکا و بارک علیکا و جمع بینکما فی الخیر. آقا علیہ الصلوۃ والسلام نے حضرت عبد الرحمن بن عوف نو نکاح دی مبارک دیتی نال ہی برکت دی دعا فرمائی. حضرت عبد الرحمن بن عوف فرماندے نے جس دن میرے محبوب پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے برکت دی دعا دیتی حضرت عبد الرحمن بن عوف فرماندے نے زمین دے اندروں میں پتھر اٹھاندا اللہ پاک میں نے سونا عطا فرما دے. حضرت عبد الرحمن بن عوف جس وقت انتقال کر دینے انہاں دیاں 4 بیویاں موجود نے. انہاں 4 بیویاں نو وفات تو بعد جڑی وراثت ملے بیوی نو 8واں حصہ ہر بیوی نو 80 ہزار درہم ملے. ہر بیوی نو کتنا مال ہوئے گا. مکیوں مدینے آئے خالی ہاتھ کھان پین لی چیز بھی کوئی نہیں لیکن جس وقت میرے محبوب پیغمبر نے دعا دیتی حضرت عبد الرحمن بن عوف نو تجارت دے اندر اتنا نفع عطا فرمایا. حضرت عبد الرحمن بن عوف فرمان دے نے میں زمین تو پتھر اٹھانا تھلیوں سونا نکلا. اور صحابہ فرمان دے نے جدو حضرت عبد الرحمن بن عوف دی وراثت تقسیم کیتی گئی انہاں دے کول سونے دیاں اٹا موجود نے. انہاں نو کلہاڑی دے نال کٹ کٹ کے صحابہ کرام فرمان دے نے ساڈے ہتھاں تے چھالے پے گئے. اور سخی کتنے نے اللہ پاک نے جڑی برکت کی دعا فرمائی حضرت عبد الرحمن بن عوف دے 21 بیٹے 7 بیٹیاں اللہ پاک نے عطا فرمائی. اور حضرت عبد الرحمن بن عوف کس قدر اللہ دے راستے دے اندر خرچ کرنے والے نے 40,000 درہم دے اندر حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ اپنی کوئی جائیداد بیچی لوگاں مدینے دے غربا دے اندر تقسیم کر دیتے. جنگ بدر دا موقع آیا حضرت عبد الرحمن بن عوف نے جتنی اللہ پاک نے توفیق دیتی اس جنگ واسطے خرچ کیتا. غزوہ احد دا معاملہ ہے حضرت عبد الرحمن بن عوف اللہ دے راستے دے اندر خرچ کرنے والے نے. غزوہ تبوک دا موقع آیا صحابہ کرام موجود نے آقا علیہ الصلوۃ والسلام نے اعلان فرمایا. آقا فرماندے نے میرے صحابہ جنگ تبوک دا وقت آ گیا ہے سارے صحابہ کرام اپنا اپنا حصہ جمع کراؤ دین دے کام واسطے. آقا علیہ الصلوۃ والسلام دی سنت ہے کسی دے کولو سوال کرنا. میرے محبوب پیغمبر نے جنگ بدر دے اندر سوال کیتا. میرے محبوب پیغمبر نے جنگ احد کے اندر سوال کیتا. جتنے غزوات ہوئے میرے محبوب پیغمبر نے سوال کیتے. حضرت عثمان غنی اپنے مال کے اندروں مال دین والے نے مسجد دا معاملہ آیا میرے محبوب پیغمبر نے سوال کیتا. پانی دے کنویں دی باری آئی میرے محبوب پیغمبر نے سوال کیتا. حضرت عبد الرحمن بن عوف فرماندے نے مسجد نبوی دے اندر کٹھے ہوئے صحابہ کرام موجود نے. آقا فرماندے نے اے صحابہ غزوہ تبوک جنگ تبوک دا موقع آ گیا تیاری کرنی ہے مال دی ضرورت ہے. حضرت عبد الرحمن بن عوف کھڑے ہوئے اور اپنے گھر دے اندر جا کے جتنا مال پیائی دی گنتی کی دے 4,000 درہم لے کے میرے محبوب پیغمبر دے کول آ جاندے نے. فرمان لگے اللہ دے پیغمبر گھر دے اندر سارے مال دی گنتی کی تھی ٹوٹل 8,000 درہم ملے نے. اور ان 8,000 درہم دے اندروں 4,000 درہم اپنے گھر والے واسطے چھڈ آیا اور 4,000 درہم غزوہ تبوک واسطے وقف کر دیتے. حضرت عبد الرحمن بن عوف رضی اللہ تعالیٰ عنہ 7,000 اونٹ تجارت والا کرنے والا ٹوٹل اللہ دے راستے دے اندر وقف کر دیتا. حضرت عبد الرحمن بن عوف رضی اللہ تعالیٰ عنہ 31 ہجری دے اندر حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ دے دور دے اندر انتقال کر گئی. اور حضرت عبد الرحمن بن عوف ایسے صحابی نے ایک تے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ جنہ نے میرے محبوب پیغمبر دی بیماری دے آخری وقت دے اندر مسجد نبوی دے اندر امامت کروائی. لیکن او دے اندر بھی حضرت ابو بکر صدیق میرے محبوب پیغمبر دی اقتدا کر دے اور صحابہ کرام حضرت ابو بکر صدیق دی اقتدا کر دے.
عبد الرحمن بن عوف نو واحد ایسا اعزاز حاصل ہے کہ میرے محبوب پیغمبر دی زندگی دے اندر مصلی امامت حضرت عبد الرحمن بن عوف کھڑے ہوئے اور میرے محبوب پیغمبر نے عبد الرحمن بن عوف دی اقتداء دے اندر نماز پڑھی. جنگ کا موقع حضرت عبد الرحمن بن عوف چند صحابہ کرام نماز شروع کی تھی, ایک رکعت ہو گئی. حضرت عبد الرحمن بن عوف رضی اللہ تعالیٰ عنہ جس وقت پتا چلیا کہ میرے محبوب پیغمبر پیچھے آ گئے نے, حضرت عبد الرحمن بن عوف نے پیچھے ہٹنا شروع کیتا. آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے عبد الرحمن نماز جاری رکھو. میرے محبوب پیغمبر پیچھے عبد الرحمن دی اقتداء دے اندر نماز کو ادا کیتا اور کھڑے ہو کے جڑی ایک رکعت رہ گئی ہے میرے محبوب پیغمبر نے رکعت مکمل کی تھی اور حضرت عبد الرحمن بن عوف کو اے اللہ پاک نے اعزاز عطا فرمایا. حضرت عبد الرحمن بن عوف 31 ہجری دے اندر تقریباً 61 سال دی عمر دے اندر انتقال کر جاندے نے. جس وقت حضرت علی المرتضی رضی اللہ تعالیٰ عنہ نو پتا چلدا ہے, حضرت علی المرتضی رضی اللہ تعالیٰ عنہ آندے نے حضرت عبد الرحمن بن عوف دے سرہانے کھڑے ہوندے نے. حضرت علی فرماندے نے اذهب یا ابن عوف فقد ادرکت صفوها وسبقت زلکها. حضرت علی المرتضی رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے عبد الرحمن بن عوف تسی دنیا دا صاف پانی پیتا, گدلا پانی چھوڑ دیتا, یعنی جتنا اللہ پاک نے حضرت عبد الرحمن بن عوف نو نوازیا, جتنا مال و دولت عبد الرحمن بن عوف نو اللہ پاک نے عطا فرمایا, حضرت عبد الرحمن بن عوف نے اللہ دے راستیاں دے اندر خرچ کر دیتا. اور حضرت عائشہ رضی اللہ تعالیٰ عنہ بیان فرما دیا نے آقا علیہ الصلوۃ والسلام فرمان لگے اے میرے صحابہ مینوں اپنی موت تو بعد امہات المومنین اپنی بیویاں دے بارے خیال آندا ہے. آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے میرے بیویاں دے معاملے دے اندر صبر کرنے والے بن جائیو. جس وقت حضرت عبد الرحمن بن عوف نے 40,000 درہم دی جائیداد نو فروخت کیتا, میرے محبوب پیغمبر تو بعد حضرت عبد الرحمن بن عوف 40,000 درہم لے کے اما جی عائشہ دے کولا جاندے نے. اما جی عائشہ رضی اللہ تعالیٰ عنہ فرما دیا نے سق اللہ عبد الرحمن بن عوف من سلسبیل الجنہ. اما جی عائشہ فرما دیا نے اے عبد الرحمن اللہ پاک تینو جنت دی نہر سلسبیل دے اندروں پانی پلائے, یعنی اللہ پاک تانو جنت عطا فرما دے. حضرت عبد الرحمن بن عوف جتنی دیر زندہ رہے میرے محبوب پیغمبر دی ازواج مطہرات دے گھر دے اندر درہم و دینار بھیج رہے. اما جی عائشہ رضی اللہ تعالیٰ عنہ دے گھر دے اندر جتنے درہم و دینار آندے اما جی عائشہ اپنی ضرورت دے مطابق رکھ کے باقی سارا ہی خرچ کر دیندیاں. اور حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ نے حضرت عبد الرحمن بن عوف کی نماز جنازہ پڑھائی. حضرت عبد الرحمن بن عوف جس وقت ابو بکر صدیق دی موت دا وقت قریب آیا حضرت عبد الرحمن بن عوف نے بلایا. حضرت عبد الرحمن بن عوف دے نال مشورہ کیتا کہ خلافت دی ذمہ داری کدے کندھے تے سونپی جائے. حضرت ابو بکر صدیق نے حضرت عمر فاروق دا نام پیش کیتا. عبد الرحمن فرمان لگے اے ابو بکر بڑی سخت طبیعت دے نے. حضرت عبد الرحمن بن عوف انہاں 6 بندیاں دے اندر موجود نے جنہاں دے اندروں خلافت دی ذمہ داری سونپی جانی ہے. حضرت عبد الرحمن بن عوف حضرت عمر فاروق دی شہادت دے وقت جس وقت ابو لولو فروزی نے حضرت عمر فاروق نے سینے دے اندر پیٹ دے اندر خنجر مارے, حضرت عمر فاروق گر گئے. حضرت عمر فاروق نے حضرت عبد الرحمن بن عوف دا ہاتھ پکڑ کے مصلی امامت تے کھڑا کیتا. پتہ اے چلیا کہ حضرت عبد الرحمن بن عوف پہلی صف دے نمازی سی اور امام دے پیچھے کھڑے ہونے والے سے. حضرت عبد الرحمن بن عوف کے بارے اس واسطے کہہ دینا چاہنا جنت دیے خوش خبری مل گئی نبی دا پیارا
یارے جنت دی خوشخبری مل گئی نبی دا پیارا یارے عبد الرحمن بن عوف دی سخاوت زندہ عبد الرحمن بن عوف دی سخاوت زندہ اے دی جاگتے بہارے دولت آئیے رب دی رحمت دولت آئی رب دی رحمت دل نہ دنیا دا غلام ہویا اللہ دے راستے تے سب وار دیتا اے ہو عبد الرحمن دا مقام ہویا مال نہ سنبھالیا دل اندر رب دے راہ بہا دیتا عبد الرحمن بن عوف نے دنیا نو ایسار دا اے درس سکھا دیتا مال نہ سنبھالیا دل اندر رب دے راہ اندر بہا دیتا نبی دے سچے یار سن او نبی دے سچے یار سن او جنت جنہ دا ٹھکانا بنا دیتا رب سانو بھی اے توفیق دے رب سانو بھی اے توفیق دے اینا دی راتے چلنا نصیب ہوئے حضرت عبد الرحمن بن عوف نے ساری عمر اللہ اور اس دے رسول نو راضی کرن دی کوشش کی تھی اللہ دے کولو دعا کریا کرو اللہ پاک اینا اصحاب جیسی سیرت نو اپنا دی توفیق عطا فرمائے واقول قولی ھذا استغفر اللہ لی ولکم